دنیا نہ بندے بندے دی اے بندے جانی دنیا دا اے دنیا نہ بندے بندے دی اے بندے جانی دنیا دا گھر لوگ بنائی پھر دے نے اے اڈائی فانی دنیا دا کل دو وارث ایک وراثت دے میں آپس وچ لڑ دے ویکھے نے گل ہتھوں پائی ایک دوجے نو میں تانوں پھڑ دے ویکھے نے ایک کہندا پدر درتی میری یہ ٹوئے ٹبے تیرے نے ایک کہندا نہیں ہے میری یہ دوجا کہندا نہیں ہے میری یہ دھرتی بول کے انہوں جواب دیتا اے میاں دوویں وچ ہنیرے نے نہ میں اے دیاں نہ میں او دیاں نہ میں او دیاں نہ میں اے دیاں اے دوویں بندے میرے نے اے جے دنیا دی حقیقت آج اللہ جاندا ہے اس مال نو حاصل کرنے واسطے اپنے نہ لڑدا بیگانے نہ لڑدا فرنٹ والیاں دکاناں میں لینیاں فرنٹ دی زمین میں لینی ہے روئی والی زمین میں لینی ہے فرنٹ والا جناب پلاٹ میں لینے نے اے فرنٹ وَنُؤْمِنُ بِهِ وَنَتَوَكَّلُ عَلَيْهِ وَنَعُوذُ بِاللَّهِ مِنْ شُرُورِ أَنفُسِنَا وَمِنْ سَيِّئَاتِ أَعْمَالِنَا مَنْ يَهْدِهِ اللَّهُ فَلَا مُضِلَّ لَهُ وَمَنْ يُضْلِلْهُ فَلَا هَادِيَ لَهُ وَنَشْهَدُ أَنْ لَا إِلَهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَنَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة فی النار ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون سمجھ مٹی دیا باویا غور کر کے
کیڑی جگہ تے تیرا خمیر جانا سمجھ مٹی دیا باویاں غور کر کے کیڑی جگہ تے تیرا خمیر جانا کانوں ایویں شنگار دا پھرے مہورت رول مٹی چ تیرا سریر جانا تے اتھے ہونا نہیں کسے دا لحاظ یارو اتھے بادشاہ اتھے فقیر جانا اتھے ہونا نہیں کسے دا لحاظ یارو اتھے بادشاہ اتھے فقیر جانا خالی ہاتھ آیا اس جگ اندر خالی ہاتھ تو اخیر جانا نہ تو پرینی نہ چھان بدیا نہ پیو رہنا نہ ماں بندیا نہ تو پرینی نہ چھان بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا ہر شین آخر مٹ جانا ہر شین آخر مک جانا ایک رہنا رب دا نہ بندیا نہ تو پرینی نہ چھان بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا اج مٹی پیران دے تھلے کل مٹی تھلے تو ہونا اج مٹی پیران دے تھلے کل مٹی تھلے تو ہونا جدوں پتہ ہے سب نے مر جانا پھر کادے لئی رونا تونا اڑیک دیاں قبراں بندیا اڑیک دیاں قبراں نہ تو پرینی نہ چھان بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا ہر شین آخر مٹ جانا ہر شین آخر مک جانا ایک رہنا رب دا نہ بندیا نہ تو پرینی نہ چھان بندیا جڑے پھل سویرے کھڑ دینے او شامانو مرجا جاندے جڑے پھل سویرے کھڑ دینے او شامانو مرجا جاندے جڑے پھل سویرے کھڑ دینے او شامانو مرجا جاندے سب ناتے وعدے سب بندیاں ایک پل وچ روگ مٹا جاندے تو مینو مار مکا بندیا تو مینو مار مکا بندیا ہر شین آخر مٹ جانا ایک رہنا رب دا نہ بندیا نہ تو پرینی نہ چھان بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے جڑا پوری کائنات دا خالق مالک داتا دستگیر غوث اعظم علی کل شیء قدیر فعال لما یرید ونحن اقرب الیہ من حبل الورید درود و سلام امام اعظم قائد اعظم رہبر اعظم مرشد اعظم جناب محمد رسول اللہ ٹھنڈ نہیں پئی ہے جے ٹھنڈ نہیں پئی سارے درود نہیں پڑھیا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات حضرات اج دا عنوان سفر آخرت دے حوالے دے نال ایک سفر ہوئے جڑا اس وقت میں اور تسیں طے کر رہے ہیں ایک سفر ایسا ہے جڑا موت تو بعد شروع ہونا ہے انہوں سفر آخرت کہندے نے قبر دی زندگی آخرت دی زندگی حشر دی زندگی پل صراط دی زندگی میدان محشر دی زندگی اور میزان دی زندگی دعا کرو اللہ سن سارے امتحانہ چو پاس کر کے بغیر حساب تو جنت دا داخلہ نصیب فرمائے اے جتنے آئے نے میرے بھائی بزرگ نوجوان میری ماں بہن آئی ہیں
میں سب واسطے دعا کرنا ہے، جڑے آ رہے نے، آئے نے، بیٹھے نے، موجود نے، جڑے حاضر نے، غیر حاضر نے، غائب نے، موجود، سب واسطے دعا کرنا اللہ سن سارے آنو بغیر حساب تو جنت دا داخلہ نصیب فرما۔ تو میں شروع دے اندر آیت پڑھی ہے 17ویں سپارہ سورہ انبیاء دی پہلی آیت شروع ہو رہا ہے 17واں سپارہ۔ اللہ پاک فرماندے نے اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون، کہ حساب دا دن قریب ہے، جزا اور سزا دا دن قریب ہے، لیکن لوگ غفلت نہ ستے نے، لوگاں نو خبر ہی نہیں کہ ساڑی زندگی دا ایک ایک دن، ایک ایک لمحہ، ایک ایک پل ساڑے تو جدا ہو رہا ہے، اور ایک ایک سیکنڈ مکتا جا رہا ہے۔ جدو بچہ پیدا ہوندہ ہے نا، بچہ پیدا ہوندہ ہے تے جدو ایک ہفتے دا ہوندہ ہے، ماں باپ خوش ہوندے نے، ایک مہینے دا، ایک سال دا بچہ جدو 6-7 سالہ دا گلہ کرن لگ پہندا ہے، ماں باپ نو خوشی ہوندی ہے کہ ساڑا بیٹا گلہ کرن لگ پہ ہے، ابو نو ابو کہندہ ہے، ماں نو ماں کہندہ ہے، چاچا تایا نو خوشی ہوندی ہے، نانکیاں دادکیاں نو، اور ماں دس دیئے کہ میرے پوت دی عمر 7 سال ہو گئی ہے، میرا پوت بڑا ہو گیا، انجی ہے کہ نہیں، میرا پوت بڑا ہو گیا ہے، میرا پوت بڑا ہو گیا ہے۔ جبکہ اگر ویکھیا جائے حقیقت یہ ہے، اگر بندے دی مثال دے طور تے 50 سال زندگی ہے، 10 سال زندگی دے انہیں گزار لے، تے منو ایمان نال دسو بندہ چھوٹا ہو رہا ہے کہ بڑا ہو رہا ہے؟ زندگی کم میں تے ویکھن دے اعتبار نال سانو انج لگتا ہے، بگر میں کہنا ہے کہ بچہ پیدا ہونے والا جویں جویں زندگی گزارتا ہے، وہ دا سفر موت وال جاری ہے، وہ بڑا نہیں بلکہ چھوٹا ہو رہا ہے۔ ایک اللہ نے مقرر محدود کر دیتی ہو دی زندگی کہ اتنے سارے نے گزارنے، تے او جویں جویں زندگی گزارتا جائے گا دن گزرتے جان گے۔ نبی پاک دی حدیث سے حضور فرمایا، اللہ دے نبی فرماندے نے، کائنات دے امام فرماندے نے، اور کتاباں دے وچوں لوگ جڑے محدث مؤخر اور جڑے دنیا دے اتے مفسر گزرے نے، انہاں لکھیا ہے کہ جڑے بندے دی زندگی ہے نا، ایک برف دی مانا دے، برف دا بلاک پھٹے تے پیا ہوئے تے انہوں استعمال نہ بھی کیتا جائے، انہیں پھر بھی بولو کھرنا ہی کھرنا ہے، پھر بھی کھرنا ہے۔ اگر انہوں استعمال کر لوانگے تے او دا فائدہ ہوئے گا، استعمال کریاں بھی انہیں مک جانا ہے، اگر پھٹے تے پہ ہی رہے گی ختم اتھے بھی ہو جانا ہے۔ اس واسطے اللہ نے سانو زندگی دیتی ہے، دعا کرو اللہ پاک سانو سفر آخرت دی تیاری کرن دی توفیق تا فرمائے۔ او مسلمانوں، میری ماں میں علی مقام حسنین دے نانا پاک نہ پیار کرنے والوں، اہل طہار منن والے مسلمانوں، میرے رب کریم نے فرمایا، اللہ پاک دا قرآن کہندا وے، میرے رب کریم نے 17ویں سپارے اندر اپنے قرآن دا نزول کیتا، میرے رب کریم نے فرمایا، اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ میرے رب کریم نے فرمایا، بندیاں دے حساب دا دن قریب آ رہے ہیں، بندیاں دے آخرت دا دن قریب آ رہے ہیں، مگر لوگ غفلت نہ ستے پہنے۔ میرے بزرگوں سن لو تیان نل، لوگ ستے پہنے۔ کسے نوجوان نو پتا وے میرا میٹرک دا امتحان ہونا ہے، انہوں نیندرہ نہیں آندیاں، او دیاں نیندرہ اٹھ جاندیاں ہیں، انہوں نیندر نہیں آندی، بستر تے ہو داؤ، اللہ جاندہ جسم نہیں ٹیک داؤ۔ ایک ماں نے اپنے بچے نو ویکھیا کہ جناب بچہ کروٹ کدی سجے بدل دائے، کدی کروٹ کھبے بدل دائے، اللہ جاندہ انہوں نیندرہ نہیں پہندیاں، ادھی رات دا وقت گزر جاندہ ہے، وہاں پوچھ دیئے بیٹا میں تینوں بڑی دیر تو ویخدی پہیاں، تینوں نیندرہ نہیں آندیاں، کدی سجے کروٹ بدل دائے، کدی کھبے بدل دائے، وجہ کی یہ نیندر نہیں آندی۔ کہنے لگا ماں جی صبح نو میرا میٹرک دا امتحان ہے، اگزام شروع ہو رہے ہیں، میرے پیپر شروع ہو رہے ہیں، مینوں فکر لگی ہے پیپر پتہ نہیں مشکل ہونا ہے کیسان ہونا ہے، اس واسطے مینوں پیپران دی فکر لگی ہے، پیپران دی فکر اندر میریاں نیندیں اڑ گئی ہیں۔ اور سن لو تیاہن نل اے دنیا دے پیپر نے
अगर सपली लग के भी आ जाए। नौजवानों सुन लो ध्यान नाल, पढ़े लिखे हजरात बैठे हो, मेरी गल नूं मिसाल नूं पल्ले बन्या जे। अगर सपली लग के भी आ जाए, बंदा किसी किताब चो फेल भी हो जाए, 40 दिनों बाद तैयारी करके लोग पेपर दे लेंदे ने, नौजवान स्टूडेंट पेपर दे लेंदे ने, मगर आखरत दा सफर, आखरत दा पेपर एक ऐसा पेपर है जेड़ा बंदा एक बारी फेल हो गया उन्होंने दोबारा मौका नहीं दिता जाना। जेड़ा एक पेपर चो फेल हो गया उन्होंने दोबारा मौका नहीं दिता जाना। जेड़ा एक किताब चो फेल हो गया उन्होंने दोबारा मौका नहीं दिता जाना। पहला सवाल ते पहला पेपर केड़ा है? आ मैं दुनिया ते तेन दसा, अल्लाह दे नबी फरमांदे ने, कायनात दे इमाम फरमांदे ने, क़यामत दा दिन होएगा, अल्लाह दे दरबार अंदर सारी दुनिया दे लोग आएंगे, सारी दुनिया दे लोग इकट्ठे हो जाएंगे। अल्लाह दे दरबार दे अंदर अल्लाह पाक बंदियां नूं पहला सवाल की करनगे? अल्लाह दे नबी फरमांदे ने, कायनात दे इमाम फरमांदे ने, पहला सवाल नमाज दा होएगा। पहला सवाल उच्ची बोलो किदा होएगा? सारे बोलो किदा? नमाज दा सवाल पहला होना है। अगर नमाज चो पास हो गया तो अल्लाह ने सारे पेपर ते रहमतां कर देनियां है। अगर पहले पेपर चो फेल हो गया तो सारे पेपर चो फेल हो जाना है। मेरे बुजुर्गों याद रखो, नौजवानों याद रखो, अज साडे अंदर बड़ा मशहूर है, ये जुमला बड़ा मारूफ है कि हकूकुल्लाह भावें पूरे होण ना होण, हकूकुल इबाद पूरे करने चाहिए ने, क्योंकि हकूकुल्लाह हो सकता अल्लाह माफ कर दे, मगर हकूकुल इबाद अल्लाह ने माफ नहीं करने जितनी देर तक बंदे माफ नहीं करने। मगर सुन लो ध्यान नाल, असी हकूकुल इबाद भी पूरे नहीं करते, असी हकूकुल्लाह भी पूरे नहीं करते। मैनू ईमान नाल दसो, अल्लाह जानदा है जो रब को भूल सकता है वो सब को भूल सकता है। जेड़ा ते रब दा अल्लाह जानदा है सुबह शाम खांदा है, मालक दा सुबह शाम खांदा है, ओदा रिज़्क खांदा है, ओदे दिते साह लैंदा है। जेड़ा ओदा हक नहीं पूरा कर सकता बंदियां दे किवें पूरे कर सकता? जेड़ा अल्लाह दा हक ही पूरा नहीं कर सकता वो बंदियां दे हक किवें पूरे कर सकता है? ऐ सुन लो ध्यान नाल, अल्लाह पाक फरमांदे ने, इक़्तरब लिन्नासि हिसाबुहुम व हुम फी गफलतिन मुरिदून। अल्लाह पाक फरमांदे ने, हिसाब दा दिन करीब आ गया, लोग गफलत दा सुते पैने। अल्लाह जानदा है असी हर काम दे अंदर ही गफलत करते आओ। अगर दुनिया दे अंदर मैं तेनों मिसाल दे दी है, पहले पेपर चो पहले जनाब किताब चो पास हो गया, अल्लाह ने रहमतां कर देनियां है। आ मैं दुनिया ते तेनों दसा आखरत दा फिक्र की है, आखरत दा सफर किनू कहंदे ने? सहीहुल बुखारी च लिखिया है, अल्लाह दे नबी इंज दुनिया दे अंदर इंज सवारी ते सवार ने। हजरत अब्दुल्ला बिन उमर सब को रजी अल्लाह ताला रजी अल्लाह ताला में सवारी ते सवार मेरे नबी पाक दे पीछे बैठे ने। अल्लाह दे नबी ने एंड हजरत अब्दुल्ला बिन दुनिया दे अंदर हजरत अब्दुल्ला बिन उमर दे कंधियां ते हाथ रख के फरमाया, कुन फिद दुनिया कान्ना का गरीबुन औ आबिरु सबील। मेरे अब्दुल्ला बिन उमर, मेरे अब्दुल्ला सुन ले, ए दुनिया ते एवें जिंदगी गुजार जिवें एक अजनबी जिंदगी गुजारदा है। जिवें किसी इलाके दे अंदर कोई नवा बंदा चला जाए, वो किसी नाल गल नहीं करदा, किसी नाल दुआ सलाम नहीं लैंदा, किसी कोल चीज लैके नहीं खांदा कि मैं अजनबी हूं, किसी नाल कोई गल नहीं करदा मैं अजनबी हूं। अल्लाह दे नबी फरमांदे ने, कायनात दे इमाम फरमांदे ने, मेरे अब्दुल्ला सुन ले, तू दुनिया दे मामले दे अंदर इवें अजनबी बन के जिंदगी गुजार जिवें तू किसी नूं जानदे नहीं गाओ। अपने दिल नूं दुनियादारी दे अंदर मशगूल नहीं करना, अपनी जिंदगी नूं ये नहीं समझना कि मैं हमेशा जिंदा रहना है। अपने दिल नूं दुनिया दियां रंगीनियां अंदर मुतला नहीं करना, दुनिया दे कम्मां अंदर मशगूल ते मसरूफ नहीं करना, बल्कि अजनबी बन के जिंदगी गुजारनी है। आओ आबिरु सबील, या रागीर मुसाफिर की तरह जिंदगी गुजारनी है। जिवें रागीर मुसाफिर स्टेशन ते बैठा होए,
गड्डी दे इंतजार चड्डे ते बैठा होए, उन्होंने पता है 10 मिनटां बाद गड्डी ने आना है ते मैं इत्थों चले जाना है, 15 मिनटां बाद गड्डी ने आ जाना है, मैं बैठ के चले जाना है, ट्रेन ने अद्धे घंटे बाद आना है, मैं चले जाना है। हुण मैनूं ईमान नाल दसो, बंदा अगर अकलमंद होएगा गड्डी दा इंतजार भी करेगा ते जिधरों गड्डी आनी है उधरों तवज्जो भी रखेगा, इधरों गड्डी नहीं आना है। हुण कोई स्टेशन ते बैठा होवे, कोई अड्डे ते बैठा होवे, उत्थे जाके गड्डी दे इंतजार च बैठा है, उत्थे मकान बनाने शुरू कर दवे, उत्थे जनाब कोठी पानी शुरू कर दवे कि मैं गड्डी दा इंतजार करता हूँ, जितनी देर तक नहीं आंदे उतनी देर तक मैं मकान बना के इत्थे पवांगा। अल्लाह जानदा है दुनिया वालियां ने अकलमंद नहीं कहना, दुनिया वालियां ने दना नहीं कहना, बल्कि बेवकूफ कहना है। मेरे बुजुर्गों एक गल होर भी सुन लो, मैं तेनू ये नहीं कहंदा तू चंगा घर ना बनाओ, मैं तेनू ये नहीं कहंदा चंगी सवारी ना लै, मैं तेनू ये नहीं कहंदा अच्छा लिबास ना पहन, बल्कि मेरे ते नबी ने फरमाया, बुखारी च लिखिया है, इहरिस अला मा यनफउका वस्तईन बिल्लाह, जेड़ी चीज तेनू दुनिया ते नफा पहुंचावे वो हासिल भी करनी है, अल्लाह कोलों मदद भी मंगनी है ते दुआ भी करनी है, अल्लाह फलां चीज अता कर दवे। मेरे बुजुर्गों नौजवानों सुन लो, मैं ये नहीं कहंदा कि सोने कपड़े ना पाओ, बल्कि मेरे नबी ने फरमाया जिन्नू अल्लाह ने माल दिता है, जिन्नू अल्लाह ने पैसे दिते ने, जिन्नू अल्लाह ने दुनिया दा मालो दौलत दिता है, अगर वो अपने जिस्म दी जीनत नहीं बनाएगा, अगर अपने जिस्म ते उन्होंने नहीं पहनेगा, सोने कपड़े नहीं पहनेगा, अल्लाह ने माल भी दिता है। और एक होर भी सुन लो, मेरे नबी ने फरमाया, कायनात दे इमाम ने फरमाया, अल्लाह खूबसूरत है, अल्लाह आप भी खूबसूरत है ते मेरा अल्लाह खूबसूरती नू पसंद करदा है, मेरा अल्लाह आप भी खूबसूरत है, बोलो खूबसूरती नू पसंद करता है। बिल्कुल खूबसूरत बन के रहना चाहिए है, बिल्कुल ठीक है, मगर जिदे कोल माल है वो अपनी जात ते सर्फ नहीं करता, अपनी जात ते खर्च नहीं करता, क़यामत वाले दिन अल्लाह ने उन्होंने पूछना है, उन्होंने जनाब 100 की जरूरत है ते 100 की जगह ते 50 खर्च करता है, अपनी जात ते सर्फ नहीं करता, अपने बीवी बच्चों ते सर्फ नहीं करता, सदका खैरात नहीं करता, ऐसे बंदे वास्ते ये पैसा बबाले जान बन जाना है, गले दा फा बन जाना है। सुन लो ना ध्यान नाल, हजरत दुनिया दे अंदर अब्दुल्ला बिन उमर नूं मेरे नबी फरमांदे ने, कायनात दे इमाम फरमांदे ने, इवें जिंदगी गुजार जिवें एक अजनबी मुसाफिर है, जिवें एक दुनिया दे अंदर नबी ते रागीर मुसाफिर है, इवें जिंदगी गुजारनी है। फिर हजरत अब्दुल्ला बिन उमर ने इस गल नूं मन के किवें विखाया, हजरत अब्दुल्ला बिन उमर बुखारी च लिखदे पैने, सहीह बुखारी च लिखिया है, हजरत अब्दुल्ला बिन उमर कहंदे ने, कायनात दे लोको जदों तुहाडी जिंदगी च शाम होवे, जदों शाम हो जाए तो सुबह दे आउण दा इंतजार नहीं करना, सुबह दे तलू होण दा इंतजार नहीं करना, ते जे तुहाडी जिंदगी दे अंदर सुबह तलू हो जावे, सुबह दा सूरज निकल आवे, फिर ये नहीं सोचना कि मेरी जिंदगी दे अंदर एक गरूब भी होना है, फिर शाम दा इंतजार नहीं करना, जदों जनाब सुबह पा लो शाम दा इंतजार नहीं करना, ते अल्लाह अगर शाम अता कर दवे, शाम तक जिंदगी रखे, फिर ये नहीं सोचना कि कल दा सूरज मैं वेखांगा, कल सूरज मेरी जिंदगी चढ़ेगा। इस वास्ते दुनिया के अंदर आखरत की फिक्र जरूरी है, सफरे आखरत के हवाले नाल तेरी मेरी तैयारी होएगी, मेरा मालिक मेहरबानियां कर देगा। मेरे अल्लाह ने दुनिया के अंदर तेनू पूछना है, मैं तेनू इन्नी जिंदगी दी सी, अल्लाह जानदा है। इत्थे मैं एक मिसाल बयान करन लगा है, किसी नौजवान का कोई बेटा हो या किसी बुजुर्ग का कोई बेटा हो, किते काम करता होवे, किते काम करता होवे ते महीने बाद उन्होंने पुछदा है कितनी तनख्वाह मिली है, फोन ते भी पुछदा है तनख्वाह किवें मिली है, दुकान ते बिठांदा है ते उन्होंने पुछदा है, उहदे कोल सारा हिसाब लैंदा है। तू अपने बेटे नूं अल्लाह जानदा दुकान ते बिठाया, मालिक ने तेनू थोड़ा जिहा इख्तियार दिता अपने बेटे ते तू एक एक पाई दा हिसाब लैना है, मैं इन्ने पैसे दिते ते कित्थे खर्च कीते ते कित्थे सर्फ कीते। जिस मालिक ने इन्नियां नेमतां दित्तियां ओहदा ते हक बिल उला बनदा है, सानू सवाल करे जिन्हें इन्नियां नेमतां दित्तियां है। बाप अपने बेटे नू दुकान ते बिठाए, दुकान लाख दी होएगी, 2 लाख दी, 3 लाख दी, 10 लाख दी होएगी, ते जिस मालिक ने सारियां जहान दियां नेमतां दित्तियां ओहदा कोई हक नहीं पुछण दा। दुआ करो
اللہ پاک سانو سوال نہ کرے کیونکہ اسی سوال دا جواب دین جو کہ نہیں اللہ بغیر سوال جواب تو ہی سانو جنت دا داخلہ نصیب فرمائے ہاؤ مسلمانوں اسی دنیا دے اندر اتنے مگن ہو چکے ہیں اتنے مست ہو چکے ہیں دنیا دے معاملے دے اندر اپنے آخرت دے سفر نوے نک بلا دیتا ہے میں دنیا تے تینوں دساں بستان الواعظین علامہ ابن جوزی سب کو رحمت اللہ علیہ علامہ ابن جوزی رحمت اللہ علیہ بستان الواعظین ایک بڑی مایا ناز کتاب ہے وہ دے اندر لکھ دے پہنے صفحہ نمبر 224 تے لکھیا ہے ایک اللہ دا نیک بندہ ہے انہوں خواب آندہ ہے توجہ میرے وال انہوں خواب آندہ ہے انج کھڑا ہے انہوں خواب آندہ ہے ایک جناب ہرن بڑا خوبصورت جا رہا ہے وہ دے پیچھے ایک بندہ لگا ہے وہ دے پیچھے انہوں پکڑنوں آستے ایک آدمی لگا ہے پکڑ دیا ہرن تے قابو نہیں آیا مگر ایک شیر نے دا پیچھا شروع کر دیتا ہو ایک بہت بڑا شیر اس بندے دے پیچھے آ رہے ہیں جڑا ہرن دے مگر لگا ہے کر دیا ہرن تے پکڑیا نہیں گیا مگر شیر نے اس بندے نو پکڑ کے کھا لیا اس بندے نو قتل کر دیتا ہو ایک خواب دیکھن والا بندہ کی ویکھدا ہے جدوں بندہ مر گیا ایک اور بندہ جاندا ہے بستان الواعظین علامہ ابن جوزی رحمت اللہ علیہ صفحہ نمبر 224 تے لکھ دے پہنے ایک اور بندہ اسے ہرن دے مگر لگ جاندا ہے انہوں پکڑن دی کوشش کرتا ہے مگر ہرن نہیں پکڑیا گیا یہ شیر پیچھے آ رہا ہے انہیں ویکھ بھی لیا ہے کہ میرے پیچھے شیر آ رہا ہے 2-3 مرتبہ مڑ کے بھی ویکھیا مگر اے دے تو بچن دی تدبیر نہیں کیتی شیر تو بچن دی کوشش نہیں کیتی ہرن دے مگر یہ دوڑدا رہا انہوں پکڑن دی کوشش کرتا رہا آخر وہ پکڑیا نہیں گیا انہیں اس شیر نے اس بندے نو ہی مار دیتا کر دیا دوسرا تیسرا چوتھا پنجواں چھواں 100 بندہ انہیں قتل کر دیتا اس شیر نے 100 بندہ ہڑپ کر دیتا جدو 100 بندہ کھا لیا یہ بندہ ویکھدا پیا ہے یہ شیر نے جڑا ویکھن والا بندہ خواب دے اندر یہ دے والتیاں کیتا کہن لگا اللہ والیا مینوں پہچانیا کہ نہیں یہ بندہ ڈر گیا کہن لگا لگدا ہن میری واری آ گئی ہے کہن لگا میں تینوں کچھ نہیں کہنا مینوں پہچانیا کہ نہیں پہچانیا کہندا میں تے نہیں پہچانیا نظر آون اندر دیکھن اندر تیک شیر لگتا پیائے کہن لگا میں مالک الموت میں مالک الموت تے اے جڑا ہرن ہے اے دنیا ہے تے اے جڑے لوگ مگر دنیا دے دورے پھر دینے جڑے ہرن نو پکڑن دی کوشش دے اندر نے اے سن لو تے ہن نال اے مثال بیان کیتی خواب دے اندر کہندے نے کہ سارے لوکاں دی مثال اے ہر ایک نے ایک ایک کر کے اپنی جان دے دیتی میرا شیر دا نہیں ویکھیا میرا دھیان نہیں کیتا میرا انتظار نہیں کیتا میرے وال دھیان نہیں کیتا میرے کو بچن دی تدبیر نہیں کیتی میرے وال نہیں ویکھیا ہرن دے پیچھے پہ گئے میں سارے نو مار دیتا یہ ہوئی حال ہے دنیا دے اندر اللہ جاندہ دنیا والے آندہ اس خواب دے تعبیر کیے کہ بندہ ساری زندگی دنیا دے پیچھے دوڑ دائے آخر موت شکنجے اندر آ جاندہ ہے آخر موت شکنجے اندر بندہ آ جاندہ ہے موت دے تیا کے رہن دیئے اللہ جاندہ ہے اس بندے نے سانو کی دسیاؤ دے خواب تو کی پتہ چلدا ہے ہرن دے قابو نہیں آیا ایتھے جتنے بھی لوگ بیٹھے نے نوجوانوں یاد کر لاؤ میرے بزرگوں یاد کر لاؤ ایتھے بے کے تصور دی دنیا چ جا کے سوچیا جے اج تو 100 سال پہلا جس چیز دے ہن تسی مالک آؤ جڑیاں دکاناں دے ہن تسی مالک آؤ جس زمین دے ہن تسی مالک آؤں جس مکان دے ہن ایس وقت تسی مالک آؤں آئی تو 100 سال پہلا انہا جگہ دا کون مالک سی انہا دکانہ دا مالک کون سی انہا جناب پلاٹاں دا مالک کون سی اللہ جاندہ ہے تسی نا نہیں دا سکتے 100 سال پہلا ایتھے مسجد بیٹھے آؤں اے جگہ مسجد دی کدی ملکیت سے کوئی نہیں دا سکتا 100 سال پہلا کدی جگہ سے اللہ جاندہ کوئی نہیں دا سکتا ایتھے بیٹھ کے سوچو آج تو 100 سال گزر تو بعد اے جگہ کی دی ہونی ہے جڑیاں دکانہ تیرے میرے کول نے جڑا مکان تیرے میرے کول ہے تو نہیں دا سکتا ایک دے کول چلے جانا ہے اللہ نے دا مالک کنوں بنا دینا ہے اس واسطے اللہ جاندہ ہے زمینہ اوتھے ہی پہیاں رہنی ہے دکانہ اوتھے ہی پہیاں رہنی ہے مکان اوتھے ہی رہنے نے زمینہ اوتھے ہی رہندیاں ہے اللہ جاندہ وارث بدل دے رہن دینے پیسے پرن والے بدل
کرتے رہتے ہیں اس واسطے ہاتھ بن کے اپیل کرانگا فیصلہ بادی آؤ اللہ جاندا ہے دنیا واسطے اپنی آخرت نہ پلائی اے دنیا دا سفر طے کردا ہے اپنی آخرت دے سفر نہ بھلی ہر بندہ دنیا دے پیچھے لگا ہے ہر بندہ دنیا دے پیچھے دوڑدا پیا ہے ہر بندہ اپنا جینا مرنا اس دنیا نو سمجھیا ہے میں بیان تے پہلے کر چکے ہیں کہ میں تینوں اے نہیں کہندا کہ چنگا لباس نہ پہن اے میں کیویں کہہ سکتا ہے میرے نبی نے فرمایا ہے کہ احرص علی ما ينفعک واستعن باللہ صحیح البخاری چ لکھیا ہے کہ جڑی چیز دنیا تے نفع پہنچاوے وہ تو حاصل کر سکتا ہے او دے واسطے اللہ کولوں مدد منگ سکتا ہے مگر ہر چیز دنیا نو سمجھ لوے ہر چیز دنیا دے مال نو سمجھ یہ ہو جی دنیا تو میرے اللہ نے منع فرمایا ہے اپنا جینا مرنا سب کچھ دنیا نو سمجھ لیں پیسے نو سمجھ لیں اپنے کاروبار نو سمجھ لیں اللہ جاندا ہے میں تینوں مثال بیان کرن لگا ہے آج اسی اس وقت کتنے ایسے لوگ نے جنہاں نے اپنے کاروبار نو سب کچھ سمجھا ہے جنہاں نے اپنی تنخواہ نو سب کچھ سمجھا ہے جنہاں نے اپنے مکان نو سب کچھ سمجھا ہے جنہاں نے اپنی دکاناں نو سب کچھ سمجھا ہے اپنے کاروبار واسطے نمازاں چھڈی بیٹھے نے اللہ جاندا ایتھے اندازہ کر لو میں ایویں نہیں کہندا تینوں دلیل دین لگا ہے اپنے کاروبار واسطے نمازاں چھڈی بیٹھے نے اپنے کاروبار واسطے روزے چھڈی بیٹھے نے اپنے کاروبار واسطے اللہ جاندا زکات چھڈی بیٹھے نے اپنے کاروبار واسطے دنیا دے اندر اللہ دا ذکر چھڈی بیٹھے نے نماز چھڈی بیٹھے نے قیامت والے دن جدا سب تو پہلا حساب ہونا ہے اے دا مطلب کی ہے اے دا مطلب تے پھر یہی ہویا کہ اسی سارا کچھ دنیا نو سمجھا ہے سارا کچھ دنیا نو سمجھائے حالانکہ دنیا دی حقیقت کی ہے یہ دنیا نہ بندے بندے دے اے بندے جانی دنیا دا یہ دنیا نہ بندے بندے دے اے بندے جانی دنیا دا گھر لوگ بنائی پھر دے نے اے اڈائی فانی دنیا دا کل تو وارث ایک وراثت دے میں آپس وچ لڑتے ہیں ویکھے نے گل ہتھوں پائی ایک دوجے نو میں تانوں پھڑدے ہیں ویکھے نے ایک کہندا پدر دھرتی میری ہے ٹوئے ٹبے تیرے نے ایک کہندا نہیں ہے میری ہے دوجا کہندا نہیں ہے میری ہے دھرتی بول کے نانو جواب دیتا اے میاں دوویں وچ ہنیرے نے نہ میں اے دیاں نہ میں او دیاں نہ میں او دیاں نہ میں اے دیاں اے دوویں بندے میرے نے اے جے دنیا دی حقیقت آج اللہ جاندا ہے اس مال نو حاصل کرنے واسطے اپنے نال لڑدا بیگانیاں نال لڑدا فرنٹ والیاں دکاناں میں لینیاں فرنٹ دی زمین میں لینی ہے روئی والی زمین میں لینی ہے فرنٹ والا جناب پلاٹ میں لینے نے اے فرنٹ ایتھے ہی پے رہنے نے پلاٹ ایتھے ہی پے رہنے نے دکاناں ایتھے ہی پیاں رہنیاں بینکاں دے پیسے ایتھے ہی پے رہنے تیرا سونا ایتھے ہی پیا رہنا ہے نال کی چیز جانی ہے بھی اللہ دے قرآن کو لو پوچھ لینے آؤ اللہ قیامت دا دن ہوئے گا اگر اسی آخرت دا فکر دل چ بٹھائیے سفر قرآن کہندا ہے المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات اللہ پاک دا قرآن کہندا ہے کہ بیٹے بھی دنیا دی زینت ہے مال بھی دنیا دی زینت ہے والباقیات الصالحات باقی رہن والی چیزیں تے تیرے میرے نیک اعمال نے باقی رہن والی چیز بولو کی نے نیک نیک اعمال نے آؤ میں تینوں دنیا دے اتے ایسے بادشاہ نہ ملاقات کراواں اے بادشاہ کون ہے ایک سال تے اللہ جاندا توجہ کریاں جے ایک سال تے 3 مہینے 10 دن مسلماناں دا حکمران رہا ہے میرے مصطفیٰ تو بعد انہیں خلافت کیتی ہے اے کون ہے دنیا نو صدیق اکبر کہندی ہے حضرت ابو بکر صدیق کون ہے دنیا تے تینوں میں دساؤں آخری وقت تے 1 سال 3 مہینے تے 10 دن مسلماناں دا حکمران رہا ہے مسلماناں دا بادشاہ رہا ہے مسلماناں دا خلیفہ رہا ہے مسلماناں تے حکومت کیتی ہے دنیا
دنیا تو جا رہا ہے امی عائشہ دی گود دنیا دے اتے امی عائشہ دی گود حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ لیٹے نے مماثلتاں ویکھ لو دنیا تے محبت دا اللہ جان دا نتیجہ ویکھ لو 63 سال عمر میرے پیغمبر دے 63 سال ہی میرے ابو بکر دے 1 سال حضرت ابو بکر میرے نبی پاک تو چھوٹے نے تے گود امی عائشہ دیئے میرے نبی دنیا تو کہتے گود کی دیئے اچھی بولو امی عائشہ سارے کو گود کی دیئے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی گودے تے میرے مصطفیٰ دنیا تو کہتے گود امی عائشہ دی حضرت ابو بکر کہے گود امی عائشہ دی حضرت ابو بکر انجناہو گود حضرت عائشہ صدیقہ طہرہ مطہرہ حافظہ کاریہ زاکیہ مزکیہ حضرت عائشہ صدیقہ سبقہ رضی اللہ تعالیٰ حضرت ابو بکر دی بیٹی ہیں جناب گودی دے اندر اپنے باپ نو لٹایا ہے تے چانک روہن لگ پئیاں حضرت عائشہ صدیقہ روہن لگ پئیاں حضرت ابو بکر پوچھ دینے میری بیٹی فاطمہ میری تھی فاطمہ روئی کیوں ہے حضرت ابو بکر نے جدو سوال کیتا ہے حضرت عائشہ فرماندیاں ہیں حضرت عائشہ ہنج رو رہیاں نے حضرت ابو بکر پوچھ دینے میری تھی کیوں روئی ہیں فرمایا کیا میں مکے دے اندر تیرے نبی دا ساتھ صحیح طریقے نال نہیں دیتا فرمایا ابو جی اے گل نہیں فرمایا پھر اے گل نہیں میں مسلماناں دا اینے دن خلیفہ رہا ہیں اینے دن حکمران رہا ہیں اینے دن بادشاہت مسلماناں تے کیتی ہے میں دا صحیح حق دا نہیں کیتا حضرت عائشہ فرماندیاں ہیں ابو جی یہ بھی گل نہیں ابو بکر فرماندے نے بیٹا یہ بھی گل نہیں تے وہ بھی گل نہیں گل کی ہے وجہ کی ہے روم دی وجہ کی ہے حضرت عائشہ فرماندیاں ابو جان میں اس واسطے رو رہی ہوں آج مسلمانہ دا حکمران دنیا تو جا رہے ساڑھے گھر دے اندر نواں کفن بھی نہیں تے نوے کفن جو کے پیسے بھی نہیں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دنیا تو جا رہے ہیں مسلمانہ دا حکمران ہے نواں کفن بھی نہیں تے نوے کفن دے پیسے بھی موجود نہیں حضرت ابو بکر نے جلدی جلدی حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کیا فرمایا میری بیٹی تینوں ایک کنے کہتا اگے کفنہ نہ گل بن دیئے اگے چنگے کپڑیاں نہ گل بن دیئے اگر عمل چنگے ہوئے اللہ نے معاف کر دینا ہے اللہ نے رحمتہ کر دینی ہے میری عائشہ میری بیٹی عائشہ سن لے اگر کوئی کفن دے دوے منو کوئی کپڑا لیا کے نواں منو پہنان واسطے دے دوے تے کپڑا منو نہیں پہنانا کسے غریب نو دے دینا ہے کسے یتیم نو دے دینا ہے کوئی پیسے دے دوے وہ بھی کسے غریب یتیم نو دے دینے نے کیونکہ میرے تو زیادہ ایک مسکین نو لوڑے میرے تو زیادہ ایک غریب نو ضرورت ہے منو ہے 2 تلیاں چادراں چی کفن دے دیں میری عائشہ اگر میرے عمال چنگے ہوئے میرے مالک نے رحمتہ کر دینی ہے ایک کون کہندہ ہے جدے بارے میرے نبی نے فرمایا صدیق فی الجنہ ابو بکر فی الجنہ ایک وارے نہیں پتہ نہیں کنی واری زبان نبوت جو بات نکلی ہے مگر آخرت فکر کی ہے آخرت دے بارے میرے ابو بکر دا کی زین ہے فرمایا میری بیٹی فاطمہ میری بیٹی عائشہ اگر میرے عمال چنگے ہوئے اللہ پاک نے رحمتہ کر دینی ہے حضرت ابو بکر صدیق سب کا رضی اللہ تعالیٰ رضی اللہ تعالیٰ عنہ 2 تلیاں چادراں چی کفن دیتا ہو ایسے حالت چی دنیا تو چلے گئے مگر اج امت دا حال کیے حضرت ابو بکر دے چان والیاں دا حال کیے اللہ جاندہ ہے مسلمانہ دا حکمران ہے دنیا تو جا رہے نواں کفن بھی نہیں پیسے بھی نہیں گئے پر آج دا مسلمان آج آخرت دا فکر ذہن دے اندر نہیں دنیا تو گزارن تو بعد دنیا تے زندگی گزارن تو بعد ایک سفر شروع ہونا لائے جنہوں سفر آخرت کے اندر نہیں وہ دی فکر ہی کوئی نہیں اللہ جاندہ ہے کوئی تھانے دے اندر تھانے دار لگ جائے تے پشتاں بے کے کھاندیاں کوٹھیاں بنا لیندے نے بلڈنگاں بنا لیندے نے کوئی وکیل بن جائے اللہ جاندہ پیسہ دنیا دا بڑا جمع کر لیندے نے
کوئی پٹواری لگ جائے تے سرکاری زمینہ نجائز ہی اپنے نا انتقال کروا لیندے نے اللہ جاندا ہے کوئی دنیا دے اندر کانوں گو لگ جائے تے نجائز ہی زمینہ اپنے نا لگوا لیندے نے پر سن لو دھیان نال پشتاں بہ کے کھاندیاں انہاں پیسہ کٹھا کر لیندے نے مگر ابو بکر دنیا تو جا رہے نے انہاں دی فکر کی ہے انہاں نے پیسہ نہیں جوڑیا نبی پاک دے دنیا تو جان تو بعد جدو حضرت ابو بکر نو خلیفہ مقرر کیتا میرے ابو بکر مزدوری کرنے واسطے جان لگے حضرت عمر نے بازو تو پکڑ لیا فرمایا ابو بکر کدھر جا رہے ہو فرمایا مزدوری کرنے واسطے جا رہے ہیں فرمایا اللہ نے تو انہوں خلیفہ بنایا ہے حکمران وقت ہو تسی ایس حکومت دے اللہ جاندہ خلیفہ و بادشاہ ہو حکمران ہو تے تسی مزدوری کرنے واسطے جا رہے ہو توڑا جناب مزدوری توڑی تنخواہ جڑی ہے مال غنیمت جو مقرر کی دی جائیں گے جدو جناب شورا بیٹھی لوگ بیٹھے سمجھدار پڑھے لکھے لوگ بیٹھے فیصلہ ہون لگا ہے توجہ کریا جے میرے ابو بکر دی تنخواہ دا کہن لگے کنی لاؤنی ہے حضرت ابو بکر آپ کہن لگے میری اونی تنخواہ ہونی چاہیے دیئے جنی اس مدینے اندر ایک مزدور دی تنخواہ ہے ایک مزدور جنی تنخواہ میری ہونی چاہیے دیئے حضرت ابو بکر صدیق نے ساری زندگی اللہ جاندہ ہے ایک مزدور جنی تنخواہ تے گزارا کیتا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے ایک مزدور جنی تنخواہ لے کے حکومت کی دیئے حکمران بنے نے اللہ جاندہ ہے انہوں آخرت دی فکر ہے انہوں آخرت دا ڈارے انہوں پتہ ہے دنیا چنگی نہیں تے ماڑی نہیں تے چنگی گزری جانی ہے جدوں آخری آوے سا اللہ میں پڑھا لا الہ اللہ تمہیں دعا کریا کر اپنی آخرت واسطے میں دعا کریا کر جدوں آخری آوے سا اللہ میں پڑھا لا الہ اللہ میری لگی توڑ نبا اللہ میں نو فقط سہارا تیرا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگدہ ایک پھیرائیں یہ تھو نظر بچا کے ٹور چلیے ساڑھا اگے سفر لمبے رائیں نہیں ہو رہنا یار پیاریاں نے ٹہ جانا محل میں ناریاں نے چھپ جانا چنا تاریاں نے پڑھ لا الہ الا اللہ فانی چند دن جاگتے جی گئے نے پھر موت پیالا پی گئے نے سب یار مسافر تھی گئے نے پڑھ لا الہ الا اللہ حضرت ابو بکر صدیق سب کو رضی اللہ تعالیٰ نو دنیا تو گئے تے دو دنیا ہویاں چدرہ چی کفن دیتا اللہ جاندہ ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مسلمانہ دے حکمران نے مگر انہ دی موت نے سنو دسیا ہے کہ اللہ اینی بھی عزت اگر دے دوے حکمران بھی بنا دوے تے پھر بھی دل دے اندر آخرت دی فکر رکھنی ہے دل دے اندر آخرت دی فکر رکھنی ہے آؤ میں دنیا تے دن دساں صحیح البخاری دے اندر 2291 نمبر حدیث کتاب الکفالہ دے اندر لکھیا ہے دو بندے ایک بندے نو ضرورت پہ جاندی ہے پیسے آندی یہ چلدا چلدا اپنے رشتہ داراں کو جاندا ہے رشتہ داراں نو پیسے نہ دیتے توجہ کریا جے رشتہ داراں نو پیسے نہ دیتے سجنا بھی موڑ دیتا بیلیاں بھی موڑ دیتا آخر چلدا چلدا دریا تو پار ایک علاقے اندر جاندا ہے اتھے جا کے کہن لگا اللہ والیاؤ ایک بندے نو ملدا ہے کہن لگا اللہ والیاؤ مینوں 1000 دینار دی ضرورت ہے اگر ہو سکے 1000 دینار اللہ واسطے مینوں کر دے داؤ اللہ نو راضی کرنے واسطے مینوں کر دے حسنہ دے داؤ میں واپس لٹا دواں یہ بندہ کہن لگا یہ بھی بندہ نیک سی اللہ والا سی کہن لگا پیسے تے میرے کول موجود نے مگر اپنا کوئی گواہ تے لے کے آؤ صحیح البخاری چ لکھیا ہے یہ بندہ کہن لگا اس علاقے وچ مینوں نہیں کوئی جاندا اس علاقے دے اندر میرا کوئی واقف نہیں گا اس علاقے دے اندر مینوں جانن والا کوئی نہیں گا کہن لگا پھر بھی گواہ دینا چاہیے
کہن لگا اللہ والے آؤ میں اپنا گواہ اللہ نو بنانا ہے تیرے تے میرے درمیان ایس قرض حسنا دا گواہ اللہ ہے میں اللہ نو گواہ بنا کے کہنا ہے کہ میں پیسے تیرے کو لے رہے ہیں تینوں واپس لٹا دوانگا کہن لگا ٹھیک ہے میں دے دینا ہے پر کوئی زامن تے پیش کر گواہ تے اللہ بنا دیتا ہوں کوئی زامن تے پیش کر حضرت بخاری رحمت اللہ علیہ امام بخاری رحمت اللہ علیہ کہندے نے یہ بندہ کہن لگا میرا گواہ بھی اللہ ہے تے میرا زامن بھی اچھی بولو گواہ بھی اللہ تے زامن بھی اللہ ہے میں پیسے تینوں دے دوانگا تاریخ مقرر ہوں گئی 1000 دینار لے کے اپنے علاقے اندر چلا جاندہ ہے اپنی ضرورت صرف کیتا کچھ دن بعد انہیں 1000 دینار جمع کیتے واپس دین واسطے آیا ہے جدو دریا تے پہنچیا انہوں کوئی بحری بیڑا نہیں ملے انہوں کوئی کشتی نہیں ملے انہوں کوئی سواری نہیں ملے مایوس ہو کے واپس جان لگا کہنے لگا میں اللہ نو گواہ بنایا سے اللہ نو زامن بنایا سی آج دے دن دا وعدہ ہے اگر پیسے نہ پہنچے بندے نے کہنا سی بندہ اللہ دا شکوہ نہ کر دوے کتے نہ کہہ دوے اللہ تینوں گواہ تے زامن بنا کے گیا ہے پر بندہ پیسے لے کے نہیں آیا انہیں میرے کہم تے میری بات نو منے آئے انہیں بڑی کوشش کی تھی مگر انہوں کوئی کشتی نہیں ملے انہوں کوئی بحری بیڑا نہیں ملے آخر انہیں لکڑی بیکھی ایک لکڑی دے اندر جناب سراخ کیتا لکڑی دے اندر وہ دے اندر 1000 دینار داخل کر دیتے ایک رکا پرچی لکھ دیتے اللہ والے میں بڑی کوشش کی ہے میرے کو پہنچیا نہیں گیا اے 1000 دینار اپنے لے لئی انہیں جناب اس لکڑی دے اندر پیسے پا کے تو لکڑی جناب ایتھے لکڑی بھر دیتے جیڑے ویلے لکڑی بھر دیتے ایدہ سراخ بند کر دیتا ہو اچھی طرح سراخ مل گیا ہو اس لکڑی انہوں نے دریا دے وے سڑ دیتا ہو سڑ کے کہندہ ہے اللہ میں تنوں زامن بنایا سے تنوں ہی گواہ بنایا سے تے میرے پیسے بھی ہو دے تک تو ہی پچا دے اللہ تو تے جاندہ ہے میں بڑی کوشش کی تھی مگر ہو دے تک میں نہیں پہنچ سکیا اللہ انہوں میں ضرورت نہیں ہے پیسے ہو دے تک پچا دے اللہ دے کرنے کی ہوں دے میرے بزرگوں جدو نیتا صاف ہون میرا مالک آسمانہ تو رحمت دروازے کھول دائے جدو نیتا صاف ہون میرا اللہ آسمانہ تو فرشتیانہ مدد کر دن دائے اے بندہ انتظار کردہ جدو کو پیسے لے سی انتظار کردہ رہا ہو شامہ پہ جان دیا ہے اے جناب دریا دیا جاندہ ہے شہد تھے وہ دین واسطے آیا ہوئے انہوں کوئی شہر نظر نہیں آئی آخر شام دا سورج گروب بول لنگ پہ آؤ اے واپس جان لگا ہو سمندر دے اندر انہوں جناب لکڑی نظر آئی انہیں اکھیا بالن واسطے لے جانے آؤ چلے جلان واسطے لے جانے آؤ انہیں لکڑی اٹھائی اپنے گھر سے پہنچ جاندہ ہے جیڑے ویلے جا کے لکڑی نو کل ہاڑے نہ کٹن لگاؤ تے 1000 دینار چھن چھن کر دے باہر نکل دینے تے نالو جڑا رکا لکھیا سی وہ بھی باہر نکل آیا انہیں رکا پڑے آؤ اے بڑا راضی ہویا بندے تے اللہ دا شکر ادا کیتا اور اے بندہ جنہیں لکڑی چھپا کے بھیجے سی اے دے دل نو تسلی نہیں ہوئی کیونکہ انہاں نو پتہ سے اے زندگی دے سفر تو بعد ایک آخرت دا سفر شروع ہونا ہے سفر آخرت شروع ہونا ہے اگر وہ دے تک پیسے نہ پہنچے قیامت والے دن کہتے منو سوال نہ کر لوے یہ دل نو تسلی نہیں ہوئی کچھ جناب مہینے گزرن تو بعد انہیں 1000 دینار اور لے چلتا چلتا سمندر تے پہنچیا انہوں سواری ملے وہ دے علاقے اندر چلا جاندہ ہے جا دروازہ کھڑکایا اس بندے دا جڑے ویلے دروازہ کھڑکایا انہیں دروازہ کھولے آؤ انہیں پہچان لے آؤ سلام دعا کی تھی پہچان کے کہنے لگا اے ویرا 1000 دینار میں لے کے آیا تیرے واسطے میں بڑی کوشش کی تھی اس تاریخ نو جڑا تیرا میرا وعدہ سی مگر میں پہنچ نہ سکیا اے 1000 دینار اپنے لے لاؤ یہ کہنے لگا اللہ والے آؤ تو جنوں میرے کولوں جناب قرضہ لیا سے جدو میرے کولوں پیسے لے سے تو گواہ کنوں بنایا سے کہنے لگا اللہ نو بنایا کہندہ زامن کنوں بنایا سے کہنے لگا اللہ نو بنایا سے کہنے لگا جس اللہ نو گواہ تے زامن بنا کے اتھوں گیا سے میرے کولوں قرضہ لے کے گیا سے اس اللہ نے تیرے پیسے میرے تک پہنچا دیتے سی
تیرے پیسے مل گیا سی تے مینوں رکا بھی مل گیا ہے اللہ تینوں خوش رکھے اللہ تینوں ہور زیادہ دے اسے تاریخ نو مینوں میرے پیسے مل گئے سی یہ بندہ بڑا خوش ہویا یعنی اللہ دا شکر ادا کیتا اللہ سونے تو میرے پیسے دے تک پہنچا دیتے یہ قرضہ بھی اتار دیتا یہ کہنے لگا اللہ تو کڈا مہربان ہے میں تینوں ضامن تے گواہ بنایا تیرے سپرد کیتی لکڑی تو یہ دے تک پہنچا دیتے لوگوں وجہ کیے یہ بندہ اگر پیسے نہ دیندا تے کوئی گل نہیں سی یہ دے علاقے نو نہیں سی جاندا یہ دے پیسے کھا سکتا سی یہ دے پیسے لکو سکتا سی یہ دے پیسے نپ سکتا سی اسے پیسیاں تے قابض ہو سکتا سی مگر انہیں پیسے واپس دے دیتے کہ جن مل گئے پہلا 1000 دینار یہ اگر چاہندا 1000 دینار دوبارہ لے سکتا سی مگر انہاں دوواں لوکاں نو پتہ سی انہاں دوواں آدمیاں نو پتہ سی کہ دنیا دے سفر تو بعد ایک ایسا سفر شروع ہونا ہے جنہوں سفر آخرت کہندے نے اتھے اللہ نے ایک ایک روپے دا حساب لے لینا ہے ایک ایک پائی دا حساب لے لینا ہے میرے بزرگوں یاد رکھو نوجوانوں یاد رکھو دنیا تے کسے تے ظلم کر کے کسے تے جبر کر کے کسے نہ لڑائی کر کے کسے نہ جھگڑا کر کے اگر پیسے لے بھی لویں گا کسے دا حق لے بھی لویں گا اللہ جاندہ اپنی طاقت تے بل بوتے تے اگر لے بھی لویں گا مگر اے سفر تو بعد ایک ایسا سفر شروع ہونے والا ہے جن سفر آخرت کے اندر وہ دی تیاری کریا کر اللہ جانتا ہے میرا مالک دنیا دے اندر ماڑیاں کلوں تکڑے مروا دندا ہے اللہ جاندا ماڑیاں کلوں تکڑے مروا دندا ہے اس واسطے دنیا دے اندر ہمیشہ اس سفر نو یاد رکھنا ہے ہمیشہ اس سفر دی تیاری کرنی ہے کوئی بن گیا زینت پکھیاں دے کوئی چھڑ کے شیش محل چلیا کوئی بن گیا زینت پکھیاں دے کوئی چھڑ کے شیش محل جلیا کوئی پلیا ناد تے نکھریاں وچ کوئی ریت گرم تے سم چلیا کوئی بھلیا مقصد آمن دا کوئی کر کے مقصد حل چلیا ایتھے صدا تولا کسے نہیں رہنا کوئی آج چلیا کوئی کل چلیا ایک دن جانا ہی پینا ہے کوئی آج جا رہا ہے تے کوئی اچھی بولو کل جا رہا ہے ایک دن جانا ہی پینا جان تو بغیر گزارا نہیں ایک دن موت دیا گوشت آنا ہی آنا ہے دعا کرو اللہ موت دیا سختیاں تو محفوظ فرمائے سارے دعا کرو جتنے بیٹھے اللہ سانو سب نو موت دیا سختیاں تو محفوظ فرما کے شہادت والی کلمہ پڑھ دیا موت نصیب فرمائے آؤ مسلمان بھائیوں صحیح البخاری دے اندر کتاب الانبیاء دے اندر 3472 نمبر حدیث امام بخاری رحمت اللہ علیہ لکھ دے پہنے میرے مصطفیٰ نے فرمایا کائنات امام فرماندے نے پہلی امتان دے اندر 2 بندے گزرے نے اچھی بولو کنے بندے 2 بندے گزرے نے ایک نے مکان ویچے تے دوجے نے خریدیا ہے جدو مکان خریدیا بعض روایتاں اندر آندا ہے انہیں زمین خریدی ہے مگر جڑی میں حدیث پڑھی ہے صحیح البخاری دے اندر وہ دے اندر مکان دا ذکر ہے کہنے لگے مکان انہیں ویچیا ہے ایک نے خریدیا ہے جڑا خریدن والا ہے یہ اپنے مکان دے اندر لے کے مکان آیا ہو پیسے دے کے جدو مکان دی صفائی کرنے واسطے آیا ہو اندر ویکھدا ہے ایک کڑا ہے تے دے اندر سونا پیا ہے کڑے دے اندر سونا ملیا ہے تے اس بندے نے یہ سونا اٹھایا دکان تے نہیں گیا سنیارے کل نہیں گیا اپنے بچیاں کل نہیں گیا اپنی بیوی کل نہیں گیا بلکہ چلدا چلدا اس بندے دا جا دروازہ کھڑکایا جدے کولے نے مکان خریدیا سی جدے کولے نے مکان لیا سی جا کے دروازہ کھڑکا کے کہنے لگا اللہ والیا میں تیرے کولوں مکان لیا ہے ایک کڑے دے اندر اینا سونا پیا سی منوں ملے آئے لے لے یہ تیری جناب چیز ہے یہ سونا تیرا ہے لے لے میں مکان لے آئے میں سونے دے پیسے نہیں پرے میں مکان خرید آئے میں سونا نہیں لے آؤ یہ کہنے لگا ویراؤ یہ سونا میرا نہیں گاؤ میں تے تینوں مکان جو سی سارا کچھ بھیج دیتا ہے میرا سونا نہیں گاؤ میرے علم در نہیں کیڑا سونا ہے تے کدا ہے یہ کہنے لگا میں مکان خرید آئے میں سونا نہیں خرید آؤ دوجا کہنے لگا
وہ دے اندر سونا ہے مٹی ہے جو کچھ بھی ہے سارا تیرا ہے میں تینوں فروخت کر چکے ہیں ہن اے سونا میں نہیں لے سکتا یہ دوویں اللہ والے نے یہ دوویں اللہ دے ولی نے اللہ جاندا ہے انہاں دے دل دے اندر آخرت دا فکر ہے آخرت دا ڈر ہے کہنے لگا سونا تیرا ہے دوجا کہنے لگا میرا نہیں تیرا ہے اللہ جاندا اگر آج دے معاشرے دے اندر کسی نو سونا ملدا اول تے انہیں کسی نو دسنا ہی نہیں سی تے جے 10 دن دا تے انہیں کہنا میں پچھوں ہی لے کے آیا سی مگر سن لو دھیان نال ایدی وجہ کی ہے دل دے اندر آخرت دا فکر نہیں گا دل دے اندر آخرت دا ڈر نہیں گا انہاں دوواں دے اندر آپس دے اندر لڑائی ہو گئی تصادم ہو گیا جھگڑا ہو گیا ایک دوجے دے جناب تصادم ہو گیا لڑن لگ پے کس وجہ تو وہ کہندا سونا تیرا ہے تے دوجا کہندا تیرا ہے تے آج اگر کسی نو لبیا ہوندا انہیں کہنا سی میرا ہے انہیں کہنا سی میرا ہے مگر سن لو دھیان نال انہاں نو پتہ سی المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات انہوں نے پتہ سے کہ باقی رہنے والی چیز نیکیاں ہیں مال بھی دنیا دی زینت ہے جائیداد بھی دنیا دی زینت ہے جدو آپس دے اندر لڑائی ہو گئی آپس دے اندر جھگڑا ہو گیا انہوں نے ایک عالم دین بلایا ایک مولوی نو بلایا شریعت جانن والے نو بلایا کہن لگے ساڈا فیصلہ کر دے اے جناب عالم دین آ جاندا ہے کہن لگا سونا کدا ہے کہن لگا جی میں مکان اینو ویچیا ہے اودے چوں سونا اینو ملیا ہے تے کہندا تیرا ہے میں سونا نہیں لینا چاہندا میں اینو کیا ہے میں تینوں خریدیا ہے تے اودے چوں جو بھی ملیا تیرا ہے کہن لگا میں خریدیا سونا نہیں میں تے مکان دے پیسے دتے نے اے بندہ کہن لگا مینوں دسو اے جناب عالم دین کہن لگا مینوں دسو کیا توڑی کوئی اولاد ہے جنہیں مکان خریدی ہے وہ کہنے لگا میرا ایک بیٹا ہے کہ میرا ایک بیٹا ہے جنہیں مکان ویچی ہے وہ کہنے لگا میری ایک بیٹی ہے یا عالم دین کہنے لگا اللہ والے ہو انہاں دوہاں بیٹے بیٹی داؤ آپس کے اندر نکاح کر داؤ تے جڑا سونا ہے وہ دے جناب شادی تے صرف کر داؤ اللہ دنیا بھی سوار دوے گا تے اللہ پاک آخرت بھی سوار دوے گا اس عالم دین نے فیصلہ وہ دی دنائی تو میں قربان جاواں کیسا کیتا کہنے لگا تسی آپس سے رشتہ کر لو کیونکہ دو میں انہوں پرخ ہوگی کہ اللہ والے نے اللہ دے ولی نے دو میں آپس سے رشتہ دے کر لو تے اے جڑا سونا ملیا ہے کڑے دے اندر اے سونا بیچ کے تے انہ دی شادی تے ولیمے تے صرف کر لو اللہ دنیا دیاں بھی پلائیاں تا کر دوے گا اللہ آخر دیاں پلائیاں بھی تا کر دوے گا تے ایتھے روک کے ان میں اپنا محاسبہ کرنا ہے تے تسی اپنا محاسبہ کرنا ہے اگر سانو کسے نو کچھ قیمتی چیز ملی ہوندی سونا ہی ملیا ہوندا تے اسی نہ ہی نہیں سی لینا تے اگر مل جاندا تے پتہ بھی لگ جاندا دوسرے نو تے اسی کہنا سی یہ تے ساڈا ہے بھائی اسی تیرے کو مکان لیا سی تے جو بھی ملیا ہن ساڈا ہے تو اپنی صفائی کر کے جاندا ہے میرا ہے مگر بھائیو انہاں دے دل دے اندر آخرت دا فکر ہے انہاں دے دل دے اندر آخرت دا تو اڈی گال نہیں اپنی چلو میں اپنی کر لینا ہے میرے ارگے مولوی کو مسئلہ پوچھ لیندے نا وہ جی میں انہاں عالم دین کو پوچھیا تے میرے ارگا ہوندہ تے انہیں بھی یہی کہنا سی کہ یہ جڑا سونا ملیا ہے نا تو کہنا تیرا نہیں دوجہ کہنا تیرا نہیں اے منو دے دو میں فیصلہ آباد جامعہ مسجد مکی چاسی کلین پوانا ہے تے اوتھے میں 4-5 لاکھ دی ضرورت ہے تے اوتھے پوالوں گا تے صدقہ جاریہ تو اڈا بھی بن جائے پر انہیں یہ گل نہیں کیتی انہاں کیا کہ تسی آپس اپنی ذات تے صرف کرنا ہے اپنی ذات تے انہیں یہ نہیں کیا کہ تسی منو دے دو تے میں مسیطے لا دینا تے صدقہ جاریہ بن جوگا وہ بھی اللہ والا سی جڑا عالم دین سی انہوں بھی آخرت دا فکر سی دعا کرو سانو صحیح معنی دے اندر اللہ سانو آخرت دا فکر اور دل دے اندر آخرت دا ڈر پیدا کرن دی توفیق تا فرمائے ہاؤ مسلمان بھائیو سنہری حروف کتاب ہے بڑی معروف تے مایانال مولانا عبدالمالک مجاہد دارالسلام دے سینئر مینیجر اس کتاب دے اندر واقعہ نقل کر دے پہنے ہارون رشید رحمت اللہ علیہ بہت بڑے بادشاہ گزرے نے انہاں دے بھائی مامون رشید رحمت اللہ علیہ یہ بھی بہت بڑے بادشاہ گزرے نے انہاں دا بیٹا علی ہے جڑا جناب نام و ناز دے اندر پڑھنے والا
نامو ناز دے اندر نخرے دے اندر پلن والا ایدی خوراک بھی بڑی اچھی ہے لباس بھی بڑا سونا ہے اے جناب اپنے نک تے مکھی بھی نہیں بیٹھن دا اے جناب ایدی سواری بھی پرسکون ہے گھر بھی بڑا سونا ہے تے دریائے دجلہ دے کنارے تے بغداد دی سرزمین ہے دریائے دجلہ دے کنارے تے انہاں دا بہت بڑا شاہی محل ہے بہت بڑا قصر شاہی ہے بہت بڑی کوٹھی ہے ایک دن جناب یہ علی بن مامون رحمت اللہ علیہ نے نہ ویکھیا کیے کہ اپنی کوٹھی تے سیر کردہ پہ آئے اپنی کوٹھی تے اپنے جناب محل تے سیر کردہ پہ آئے یہ دی نظر پہ جاندی ہے بغداد دی منڈی تے بغداد دے بازار دے اندر یہ دی نظر پہ جاندی ہے انہیں ویکھیا کوئی سودا لے کے آ رہے کوئی سودا لے کے جا رہے آخر کردیاں ایک یہ دی نظر ایک ایسے نوجوان تے پہندی ہے جڑا لوکاں دا سامان اٹھاندا ہے اوتھوں اٹھایا تے اوتھے رکھ دیتا اوتھوں اٹھایا کلی بردار ہے لوکاں دا سامان اٹھاندا ہے تے محنت مزدوری کردا پیا ہے علی بن مامون رحمت اللہ علیہ نے ویکھیا تے اودے تے نظراں کڈ دتیاں اودی ہر حرکت نوں نوٹ کردا پیا ہے جناب علی اپنے مقام تے بیٹھا ہے یہ مزدور بندے نو نہیں پتا کہ میں نو کوئی ویکھن والا بندہ ہے یہ جناب اپنے کام دے اندر مشغول ہے جدو چاشش دا وقت ہویا اس بندے نے جناب اپنا کاروبار چھڑ دیتا اپنے جناب یہ مشقت تے مزدوری چھڑ دیتی دریا دجلہ تے جان کے انہیں وضو کیتا ہے تے 2 رکعت نماز نفل پڑھ لینے اور پہلا دن ہویا علی بن مامون نے سارا کچھ ویکھیا دوسرے دن اے جناب اپنی کوٹھی دھیان کے ویکھدا پیا ہے اینو نوٹ کردا پیا ہے جدو تیسرا دن آیا تیسرے دن بھی انہیں آن کے ویکھیا ہے جدو تیسرے دن انہیں سارا ماجرا ویکھیا انہیں اپنی زندگی دا معمول بنایا ہے چوتھے دن اس علی نے اس جناب مزدور نو بلایا اپنے فوج نو بھیجیا اس مزدور نو بلا کے لے آیا جائے اس جناب دیہڑی دار مزدور نو بلا کے لے آیا جائے جدوں نو بلا کے لے آندا گیا یہ کہنے لگا اللہ والے آؤ میں تیرا حال احوال پوچھنا چاہنا ہے اپنی حقیقت بیان کر تو جناب کیسا بندہ ہے نفل پڑھ کے دعا کرنا ہے تے دعا دے وچ کی مانگدا ہے دستے سے یہ بندہ مزدور کہنے لگا اللہ والے آؤ میں دعا کرنا ہے اللہ تیرا شکر ہے کہ اسی سکیاں روٹیاں کھان والیاں نے تینوں پہچان لے آؤ مگر کوٹیاں چ رہن والیاں نے تیری ذات نو نہ پہچانے آؤ اللہ سے تیرا شکر کر دے آؤ سانو اپنی عبادت دی توفیق دے دیتی ہے یہ دنیا دار لوکاں وانگو گمراہ نہیں کیتا انہیں جدو ساریاں گلاں دس دیتیاں کہنے لگا میں تیرا پار ہولا کرنا چاہ رہے ہیں میرا دل کردا ہے تو میرے کو لے آن کے محال دے وچ رہے کہنے لگا میں نہیں رہ سکتا کہنے لگا کیوں کیا تیرے دنیا تے ماں باپ نہیں گئے کیا تیرے بہن بھائی نہیں گئے کہنے لگا میری ایک ماں ہے جڑی بہت ہی زیادہ ضعیف ہے بہت ہی بڑھی ہو چکی ہے ایک میری بہن ہے جڑی اکھا تو نبی نہیں ہے غربت دی وجہ تو اسی تینوں روز ہی روزہ رکھ دے تے میں منڈی چ پھر کے شام نو کما کے افطاری دا سامان لے کے جانا ہے میری بہن بھی روزہ رکھ دیے میری ماں بھی روزہ رکھ دیے تے میں افطاری دا سامان شام نو لے کے جانا ہے افطاری تو پہلا میں اپنے گھر ضرور پہنچ جانا ہے تے میرا انتظار کر دینے میری جناب ماں بھی میرا انتظار کر دی ہے میری بہن بھی میرا انتظار کر دی ہے اپنی جناب بہن تے ماں دا میں کلا سارا ہے علی بن مامون دیاں اکھاں چوں آنسو آ گئے رشتہ رون لگ پیا کہنے لگا اللہ والے آؤ تو میرے کول ہی آ جاؤ میں جناب محل دے اندر تینوں سپورٹ کراں گا کوئی فکر نہیں ہوئے گا کوئی جناب دنیا دی فکر نہیں ہوئے گی کسی دی مزدوری نہیں کریں میرے طرح شہزادیاں والی زندگی گزار یہ بندہ رو کے کہنے لگا ویرا تیری مہربانی میں جویں دی زندگی گزار دا مینوں یہی بہتر ہے کہنے لگا وجہ کی ہے کہنے لگا فکر تے انہوں نہیں ہوندا جڑا اللہ پاک دا شکر ادا کردا ہے فکر تے انہوں نہیں ہوندا جڑا اللہ دے فرض پورے کردا ہے تے کہنے لگا بے فکری دنیا دے اندر انہوں نہیں ہوندے جڑا مالک نو یاد رکھدا ہے تے رسوائی اس بندے واسطے فکر اس بندے واسطے جڑا گناہاں وچ مبتلا رہندا ہے اللہ دے غضب تو اللہ دے غیظ و غضب تو وہ بندہ ڈرے اللہ دی نفرت تو وہ بندہ ڈرے
जिन्हें मालक नहीं पहचानिया इहदियां गल्लां इहनूं बड़ियां पसंद आईयां इहदे दिल ते गल्लां ने असर कीता कहन लगा अल्लाह वाले तेरिया गल्लां ने मेरे दिल ते असर किया है। एक दिन जनाब सुता पिया है ये शहजादा अपने महल के अंदर सुता पिया है ते अचानक चीखा मारदा बेदार होया इन्हें वेख्या तेरे दिल के अंदर बात आ रही है अली तुम एक दिन दुनिया तो चले जाना है तू भी एक दिन दुनिया तो चले जाना है दुनिया का सफर से खत्म हो जाना है उस अल्लाह वास्ते तू की कीता है अगर ऐसे हालत च मर गया हो तो अल्लाह नू की जवाब देवेगा। रात ध्यान दे रहे दे अंदर इन्हें जनाब थोड़ा जहा समान ले आओ थोड़े जे पैसे ले निकलिया ते अपने फौजी नू कहन लगा जदों मैनू 3 दिन हो जान इथों निकले 3 दिनों तो बाद मेरे बाप को मेरी खबर दे दें कि जनाब अली इथों कूच कर गया है अली इथों चला गया है तो हुण क़यामत वाले दिन मुलाकात होएगी हुण मैं ना कोठियां दे आराम वरैश दोबारा नहीं आना इस बिस्तर दी आराम ते दोबारा नहीं आना इन्हां कोठियां दे विच मैं दोबारा नहीं आना। जदों यह बंदा चले जाता है 3 दिनों तो बाद फौजी ने जनाब बाप नूं दस दिता मामून रशीद नूं दस दिता इतना वक्त गुजरता गया इन्हें बहुत दूर जाके अपना जनाब झोंपड़ी बना ली जंगलों के अंदर ते इहदी जिंदगी का मामूल की है एक हफ्ता पूरा हफ्ते के अंदर एक दिन मजदूरी करता है ते पूरा हफ्ता उसे मजदूरी ते गुजर बसर करता है शहर जाता है मजदूरी करके जिहड़ी उजरत मिलती है जिहड़े पैसे मिलते हैं उहदा समान खरीद के ले आंदा है पूरा हफ्ता ही उहदे ते गुजर बसर करता है। एक दिन बंदा चलता चलता जनाब उत्थे पहुंचा जिथे मजदूर खड़े होंदे ने एक आम मजदूरां दी तरह जिंदगी गुजारन लग पिया अल्लाह जानदा है शाही महल चुट के इस बंदे दे दिल दे अंदर आखरत दी फिक्र लग गई महल चुट के इन्हें फकीरां वाली जिंदगी गुजारनी शुरू कर दिते। ऐ जनाब मजदूरां दे नाल खड़ा है बड़ा सोहना जवान सी एक बंदा आया काम कराने वास्ते कहन लगा अल्लाह वाले मजदूरी करेगा कहन लगा मजदूरियां करने वास्ते इत्थे खड़ा होया है कहन लगा आ जाओ जनाब अपने घर ले जांदा इनू अली नू एक कंध डिगी है कहन लगा दीवार जनी डिगी है इनू तमीर करना है कहन लगा काम ते मैं करांगा पर मेरियां 2-3 शर्तां ने कहन लगा तेरियां शर्तां की ने ए अली कहन लगा ए शहजादा जेड़ा फकीर बनया है ए शहजादा जिदे दिल दे अंदर आखरत दा डर पैदा होया है जिन्हें सफर वास्ते आखरत दे सफर वास्ते तैयारी शुरू कर दी है कहन लगा मेरियां 2-3 शर्तां है पहली शर्त वे जदों अजान होएगी उदों काम नहीं करना बल्कि नमाज पढ़नी है उदों मैं काम नहीं करांगा अजान जदों होएगी मैं काम नहीं करांगा उदों मैं नाम नमाज पढ़नी है। दूसरे नंबर ते मेरी मजदूरी शाम नो जदों मैं अपना काम खत्म कर लवां मेरी मजदूरी शाम में दे देनी है कहन लगा मैनू शर्तां मंजूर है मजदूरी भी तय हो गई इन्ने पैसे देने ने जदों काम कीता जोर दी अजान दा वक्त आया अल्लाहु अकबर मुअज्जिन ने जनाब अल्लाहु अकबर दियां सदावां बुलंद कीतियां हय्या अल सलाह आज नमाज दी तरफ हय्या अल फलाह आजो कामयाबी की तरफ जदों आजान हुई है ये बंदे ने काम इत्थे ही छड्डिया नमाज पढ़न चले जाता है। ये बंदा जिन्हें जनाब मजदूर बना के ये बंदे नू मालक बन के इनू लैके आंदा है जिदे घर के अंदर काम हो रहा है इन्हें वेख्या काम किस तरह का कीता है ते किन्ना कीता है इन्हें वेख्या काम भी बड़ा सोहना कीता है ते 3-4 बंदियां जिन्ना उस कल्ले अली ने काम कर दिता है दीवार नू कल्ले ने ठीक कर दिता है। ये बंदा बड़ा हैरान होया मगर काम अजे दूर है मुकम्मल नहीं होया ये बंदा जना मालक मकान कहन लगा ये बड़ा हैरान होया कल्ला बंदा है मगर 2-3 बंदियां जिन्ना इन्ने एक वक्त च ने किवें काम कर लिया ये जनाब जदों असर नमाज तो बाद जोर तो बाद ये जदों आन के दोबारा इन्हें काम शुरू किया अपने कमरे के अंदर छुप के वेखदा पिया है ये बंदा है शाहद ये कहन लगा मैं आप वेख्या है ये बड़ी लगन नाल काम करदा पिया से जनाब एक काम करदा पिया से दीवार बनांदा पिया से ते इट्टां रोड़े रेड़ के आप ये दे करीब आ रहे सी
اٹھاں تے روڑے آپ یہ دے قریب آئی جاندے تے اے لگائی جاندہ اس بندہ بڑا حیران ہویا کہنے لگا بندہ تے واقعی اللہ والا ہے بندہ تے واقعی اللہ دا ولی ہے تنہ بندہ جنہ کام انہیں ایک دن میں چی ختم کر دیتا ہو اپنی مزدوری لئی تے واپس چلے جاندہ ہے کچھ دن گزرن تو بعد انہوں پھر ضرورت پہ جاندی ہے مزدور دے انہوں پھر ضرورت پہ جاندی ہے کم کرن دے چلدا چلدا کہنے لگا مزدوری کرواواں تے اسے بندے کو کراواں کم کہنا ہے تے اسے بندے کو کرانا ہے ڈھونڈدا ڈھونڈدا لبدا جدوں مزدوراں کول پہنچیا دوجیاں مزدوراں نوں پوچھیا او جڑا نوجوان بڑا سونا شہزادہ علی جی دا نام ہے کتے میں اودے کولوں جناب میں اودے کول کام کرانا چاہ رہا ہے مینوں ملنا چاہ رہا ہے او جناب مزدور کہن لگے اج اونے تینوں نہیں ملنا ہفتے دے وچ ایک واری کام کردا ہے ایک دن کام کردا ہے تے پورا ہفتہ جناب چوپڑی دے اندر جنگل دے اندر اللہ پاک دا ذکر کردا ہے نماز پڑھدا ہے اللہ نو یاد کردا ہے کہن لگا مینوں دا پتہ دس سکدے ہو انہاں دا پتہ دس دتا چلدے چلدے جدو چوپڑی دے بالکل قریب پہنچیا اے علی شہزادہ موت و حیات دی کشمکش دے اندر پہنچیا ہے 3-4 دن بیمار رہن تو بعد موت و حیات دی کشمکش دے اندر پہنچیا ہے انہیں جدو دوروں ویکھیا کوئی سواری تیار ہے انہیں جناب ہاتھ بلند کر کے انہوں آواز دیتی انہیں سواری دوڑا دیتی جدو دے قریب پہنچیا تے موت و حیات دی کشمکش دے اندر ہے جناب جلدی جلدی سواری تو تھلے اتریا کہنے لگا ویرا کی گل ہے جدو ویکھیا انہوں بہت تیز بخار سے کہنے لگا ہے چھوٹا جا قرآن ہے تے انگوٹھی ہے جا کے حاکم وقت نو دے دیں مامون رشید نو دے دیں ہارون رشید دے پائی حاکم وقت نو دے دیں انہوں کہہ دیں ایک نوجوان نے پکڑائی سے تے وہ سلام بھی کہندہ سے اسلام بھی کہندہ سی تے اے انہیں نشانی دیتی ہے اے پہ دے اے کہن لگا تو کون ہے تے اتنا بادشاہ نال تیرا کی تعلق ہے کہن لگا ویراؤ بس جا کے میرا پیغام دے دیں بس جا کے انگوٹھی تے قرآن دے دیں تے انہوں اے بھی دس دیں کہ اللہ نو پیارا ہو چکیا ہے اس دنیا دے اندر نہیں رہاؤ کلو نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز وما الحياة الدنيا الا متاع الغرور اے بندہ اللہ نو پیارا ہو گیا اوتھے کفن دفن دا انتظام کیتا جنازہ پڑھیا تے چل دیاں اے بندہ جدو بغداد شہر چ پہنچیا انہیں ویکھیا لوگاں دا بہت بڑا جنگ اٹھائے بہت سارے لوگ این جناب ارد گرد نے بہت سارے لوگ ایک جماعت ایک جگہ تے شامل نے ایک جگہ تے موجود نے اس بندے نے ویکھیا تے چلدا چلدا جا کے پوچھیا اے کہ دے ارد گرد بندے کھڑے نے اے کہن لگے حاکم وقت مامون رشید دے کول کھڑے نے کہن لگے میں انہوں ملنا چاہ رہے ہیں انہیں آوازاں دیتیاں انہیں جناب انہوں آواز نہیں سنی آخر چلدیاں اے دے تاکہ انہیں رسائی حاصل کیتی جدو اندر قریب آیا آن کے نے قرآن دیتا تے انگوٹھی دیتی اجے نکالنی تے جناب انگوٹھی بھی پکڑ لے قرآن بھی پکڑ کے رون لگ پیا کہن لگا جنہیں تُنہیں چیزاں دیتیاں ہیں وہ کتھے وے کہن لگا تے دنیا چھڑ کے ہمیشہ ہمیش واسطے چلا گیا ہے اے مامون رشید رحمت اللہ علیہ نے اچھی اچھی رونا شروع کر دیتا ہو کہنے لگا اللہ والے آؤ گل اونے بھی کوئی نہیں دسی تے گل تمہیں کوئی نہیں دسی کیوں رو رہے ہیں کہنے لگا ویراؤ جدے کولو قرآن لے کے آیا ہے جدے کولو انگوٹھی لے کے آیا ہے آیا جناب حاکم وقت آؤ اے موجود آؤ جد حکمران ویغدہ پہ آئیں ادا شہزادہ بیٹا علی سی جڑا چند سال پہلا ہوں یہ بات کہہ کے چلا گیا سی کہ دنیا دے آرام تے عیش دنیا دے مال و متاع اے دے بارے اللہ نے ایک ایک ناپاک دے متعلق پوچھنا ہے اللہ جاندا ہے حضرت علی بن مامون رحمت اللہ علیہ دی زندگی نے تینوں مینوں دسیا اکھاں جدوں میٹیاں زمانہ منوں روے گا اے ویکھ لو علی نوں میں بھی نہیں ملیا
تسی بھی نہیں ملے ممبر رسول تے کھڑا ہو کے میں دا تذکرہ کیتا تے لوکاں دی اکھاں پر آئیاں وجہ کی ہے انہاں اللہ نہ لا لئیے انہاں آخرت دا فکر دل دے وچ پیدا کیتا اکھاں جدوں میٹیاں زمانہ مینوں روے گا اکھاں جدوں میٹیاں زمانہ مینوں روے گا اپنا تے اپنا بغانہ مینوں روے گا اپنا تے اپنا بغانہ مینوں روے گا لوک لوک رون گے کئی بھوک بھوک رون گے لوک لوک رون گے کئی بھوک بھوک رون گے رو رو کے ہنجوان دے ہار پرون گے رو رو کے ہنجوان دے ہار پرون گے گلی دا ایانا تے سیانا مینوں روے گا اپنا تے اپنا بیگانہ مینوں روے گا اکھاں جدوں میٹیاں زمانہ مینوں روے گا اپنا تے اپنا بیگانہ مینوں روے گا نظر نہ آیا جدوں دسیا نہ جدوں میں یاراں سجنا تے یارانوں دسیا نہ جدوں میں سجنا تے یارانوں نظر نہ میں آیا جدوں محمدی گلزارانوں ہر نبی پاک دا دیوانہ مینوں روے گا ہر نبی پاک دا دیوانہ مینوں روے گا اپنا تے اپنا بیگانہ مینوں روے گا اکھاں جدوں میٹیاں زمانہ مینوں روے گا اپنا تے اپنا بیگانہ مینوں روے گا اللہ سونے مینوں بڑے یار عطائے نے اوکھے سوکھے ویلے میں بھی سینے نال لائے نے اللہ سونے مینوں بڑے یار عطائے نے اوکھے سوکھے ویلے میں بھی سینے نال لائے نے یاراں دی یاری تے یارانہ مینوں روے گا اپنا تے اپنا بیگانہ مینوں روے گا علی بن معمول سب کو رحمت اللہ علیہ فوت ہو گئے اوتھے دفن کر دیتے جدو انگوٹھی تے قرآن جا کے دیتا اے حضرت بادشاہ اے بھی بڑا نیک حکمران سی بڑا رویا داڑھی ہنجوان اور پر گئی کہنے لگا ویرا جدے کو قرآن تے گوٹھی لے کے آیا وہ میرا شہزادہ علی سی میرا بیٹا علی سی انہیں دنیا تے آرام تے آرائش دنیا دے بسترنوں تے دنیا دے محلات اور پرسکون سواریاں نو ترجیح نہیں دیتے بلکہ آخرت دے سفر نو ترجیح دے کے اج اللہ نو پیارا ہو گیا دعا کرو اللہ پاک سانو میں آخرت دی فکر کرن دی توفیق عطا فرمائے وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر ہم ذلیل و خوار ہوئے تارک قرآن ہو کر کوئی جگنو کوئی ستارہ سنبھال رکھنا میرے اندھیروں کی فکر چھوڑو تم اپنے گھروں کا خیال رکھنا سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک